حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة وفي رواية في النار. أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے۔
یدبر الامر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات، امام الانبیاء، شفیع المذنبین، امام الکل، ختم الرسل، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، کائنات دے رہبر، کائنات دے رہنما، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات و حاضرین، سامعین اکرام، قابل صد قابل احترام میری معززات مکرمات اسلامی ماؤں بہنوں، اس وقت جو تلاوت کیتی گئی ہے اللہ دی عظیم البرکت اور عظیم الشان کتاب دا سپارہ 30واں، سپارے دا 18واں رکوع، اور سورت دا نام سورہ ضحیٰ۔ امام الانبیاء احمد مجتبیٰ میرے اور تہاڈے دلاں دا سکون، مسکن، میرے اور تہاڈے دلاں دی دھڑکن محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ دی ذات نے انہاں نوں بڑے ہی مقام دے نال نوازیا ہے۔ بہت زیادہ شرف قبولیت بخشی ہے۔ گزشتہ جمعہ دے اندر پیغمبر علیہ السلام دی عظمت و شان، مقام و مرتبہ رفعت نو بیان کیتا جا رہا سی۔ آپ دے ایک پہلو تے آپ دی عظمت اور شان دے ایک پہلو تے نظر ڈلوا رہا سا کہ میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت شان دے اندر اے بات ہے کہ اجے میرے مصطفیٰ دنیا تے آئے نہیں تو رب العالمین نے دنیا دے اندر میرے مصطفیٰ دے چرچے پہلے ہی کروا دیتے۔ جتنے انبیاء آئے، ہر انبیاء نے، ہر نبی نے میرے مصطفیٰ دا ذکر خیر فرمایا ہے۔ اور میرے مصطفیٰ علیہ السلام دی آمد ہوئی
اور میرے مصطفیٰ دی آمد دا انداز، آمد دی عظمت تے شان جو کہ پچھلے جمعے بیان کیتی ہے، آپ دی ولادت باسعادت آن تو پہلے عظمت کی ہے، شان کی ہے، چرچا کی ہے۔ آن تو پہلے میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام نو عظمت اور شان کی ملی ہے کہ پہلیاں کتاباں دے اندر میرے مصطفیٰ دا ذکر ہے، اور پہلے انبیاء دی زبان تے میرے مصطفیٰ دا ذکر خیر ہے۔ میرے مصطفیٰ دی آمد ہوئی تے دنیا دے اندر، کائنات دے اندر، سرزمین مکہ دے اندر میرے مصطفیٰ دی آمد دے نال خوشیاں ہی خوشیاں، رونقاں ہی رونقاں، خوشبوواں ہی خوشبوواں نے۔ میں قربان جاں میرے عظمت دی شان کہ میرے مصطفیٰ نے دودھ پیتا ہے تے حلم والا دودھ پیتا ہے، اور گود میرے مصطفیٰ نو ملی ہے تے امن والی گود ملی ہے، یعنی بی بی آمنہ دی گود ملی ہے اور بی بی حلیمہ سعدیہ دا اللہ نے دودھ پلایا ہے۔ حلم والا دودھ اللہ دی ذات نے پلایا ہے تے امن والی گود عطا فرمائی ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام نو اللہ نے اے عظمت تے شان عطا فرمائی ہے، کائنات دی سرزمین وچوں، پوری دنیا دی سرزمین چوں، اور پھر پورے عرب دے اندر، عرب دی سرزمین وچوں اللہ دی ذات نے مکے دا انتخاب فرمایا ہے، اور پھر پورے مکے دے سرزمین چوں میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ دی ذات نے بی بی آمنہ دی گود عطا فرمائی ہے۔ میرے مصطفیٰ دی جائے پیدائش کوئی بھی ہو سکتی سی، لیکن عظمت دے لحاظ نال کائنات دے شہراں وچوں، کائنات دی سرزمین وچوں اگر کوئی سرزمین شہر تے گھر بہتر ہے تے وہ بیت اللہ ہے، سرزمین مکہ ہے، اور مکے دی سرزمین دا انتخاب کیتا ہے۔ رب العالمین نے میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام دی شان عظمت ہی عظمت بیان فرمائی ہے، اور میرے مصطفیٰ دی یہ بھی شان ہے، کچھ 1.25 لاکھ نبی دنیا تے مبعوث ہوئے نے، اور انہاں 1.25 لاکھ نبیاں وچوں کوئی چند انبیاء دا ذکر خیر ہے قرآن دے اندر، قرآن دے اندر چند نبیاں دا ذکر ہے۔ جناب عیسیٰ علیہ الصلاۃ والسلام دا اللہ دی ذات نے قرآن دے اندر ذکر خیر فرمایا ہے چند جگہ تے، اور اسی طرح جناب موسیٰ علیہ الصلاۃ والسلام دا اللہ دی ذات نے اس قرآن دے اندر چند ایک مقام تے ذکر خیر فرمایا ہے، اور کوئی اکا دکا موسیٰ علیہ الصلاۃ والسلام دی زندگی دے واقعات
آپ دی سیرت صورت دے کچھ اکا دکا جڑے واقعات نے او محفوظ نے، اور میں قربان جاواں میرے مصطفیٰ دی واری آئی تے میرے مصطفیٰ دی ہر ادا نو رب نے حرفن بحرفن بیان فرما دیتا ہے اور قرآن دے اندر محفوظ فرما دیتا ہے۔ یعنی میرے مصطفیٰ دی ہر ادا نو رب نے قرآن بنا دیتا ہے اور قرآن دے اندر ذکر خیر کر دیتا ہے، قرآن دے اندر محفوظ کر دیتا ہے۔ یہ میرے مصطفیٰ دی عظمت اور میرے مصطفیٰ دی شان ہے۔ میرے مصطفیٰ دی اگر شان بیان کیتی جائے، اور میرا یہ دعویٰ ہے اور میرا یہ عقیدہ ہے دن ختم ہو سکتے نے، راتاں آ سکدیاں نے، راتاں مک سکدیاں نے، دن مک سکتے نے، نبی دی تعریف بیان کردیاں کردیاں انساناں دی زندگی مک سکدی ہے، قیامت آ سکدی ہے، لیکن میرے مصطفیٰ دی عظمت شان سیرت صورت نہیں مک سکدی۔ میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت ہے، آپ نو یہ شان ملیا ہے، مقام ملیا ہے، رفعت ملی ہے، اور میرے مصطفیٰ دے ہر پہلو نو ہر ادا نو بیان کیتا ہے قرآن نے۔ دنیا دے اندر بے شمار لوگ آئے، دنیا دے اندر بے شمار علماء مشائخ محدث آئے، میرے مصطفیٰ دی عظمت تے شان نو بیان کردے رہے، کردے نے پے، کردے رہن گے۔ میرے مصطفیٰ دی عظمت نو سنا رہے نے اور سنن والے سن رہے نے، سنان والے سنا رہے نے اور سنن والے سن رہے نے، اور اے سنایا جا رہا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام دی ہر ادا نو پڑھایا جا رہا ہے۔ استاد آ رہے نے، شاگرد آ رہے نے، استاد پڑھا رہے نے، شاگرد پڑھ رہے نے، استاد پڑھا رہے نے، میرے مصطفیٰ دی ہر ادا نو پڑھا رہے نے، اور کی پڑھا رہے نے؟ میرے مصطفیٰ دا سونا دس رہے نے کہ میرے مصطفیٰ دا سونا اس طرح سی، میرے مصطفیٰ دا جاگنا اس طرح سی، میرے مصطفیٰ دا کھان دا انداز اے سی، میرے مصطفیٰ دے پین دا انداز اور طریقہ اے سی، میرے مصطفیٰ دا جاگنا، سونا، چلنا، پھرنا، چل کے میرے مصطفیٰ دی ہر ادا نو بیان کیتا جا رہا ہے۔ میں قربان جاں 1.25 لاکھ نبیاں وچوں چند انبیاء دا ذکر خیر قرآن دے اندر چند انبیاء دا باقی ہے، اور او بھی چند اکا دکا بیان ہے، اکا دکا واقعات نے، لیکن میرے مصطفیٰ دے سلطہ پا سل تو لے کے پیراں تک میرے مصطفیٰ دی ہر ادا نو بیان کیتا جا رہا ہے کہ میرے مصطفیٰ انج سویا کرتے سن، انج جاگیا کرتے سن، انج چلیا کرتے سن، انج قدم اٹھایا کرتے سن، میرے مصطفیٰ انج پہنیا کرتے سن، میرے مصطفیٰ بیت الخلا انج جایا کرتے سن۔ چھوٹی تو چھوٹی بات بھی منقش کیتی اور بڑی تو بات بھی بات منقش کر دیتی ہے، محفوظ کر دیتی ہے۔ اے میرے مصطفیٰ دی عظمت ہے اور شان ہے۔ اللہ اکبر۔ اور میں چاہنا آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر کہ میں یتیم مکہ بیان کرا، ولادت دی آمد دا بیان ہویا ہے، اور آپ دی عظمت اور آپ دی آمد دی شان تے عظمت نو بیان کیتا ہے کہ میں قربان جاواں آمینہ دی بی بی آمینہ دی جولی دی اندر آئے نے، گود وچ آئے نے، پھر سعدیہ ٹریے، حلیمہ سعد قبیلے وچوں آئیے، اور میرے مصطفیٰ نو اٹھا کے لے گئی، اور میرے مصطفیٰ نے دودھ پیتا ہے حلیمہ سعدیہ دا، پھر پرورشاں پائیاں نے،
اور تساں پھر دیکھیا سنیا کہ حلیمہ بیان کرتیاں نے کہ پہلے جڑے میرے گھر دے حالات، میرے اپنے حالات، وہ کس انداز نال اور کس طریقے نال اسی گزارے سا، لیکن میں قربان جاں مصطفیٰ نو میں اپنی گود وچ لین دی دیر ہوئی ہے تے رب نے وارے نیارے کر دیتے ہیں، رب نے تبدیلیاں پیدا کر دیتیاں نے، اور تبدیلیاں آئیاں تے تبدیلیاں دے انداز بھی کچھ عجیب نے۔ اور میں کیڑی بات میں مصطفیٰ دی عظمت تے شان دے حوالے نال کرا، جس طرح پچھلے جمعے میں بیان کر رہا سا کہ سعد قبیلے وچوں کلی حلیمہ نہیں سی آئی، سعد قبیلے وچوں بڑیاں بیبیاں آئیاں سن، دائیاں آئیاں سن، لیکن اونا دی اے بد قسمتی ہے یا اونا دے مقدرہ دی بات ہے کہ اونا دے مقدرہ وچ اے میرے مصطفیٰ دی عظمت تے شان، میرے مصطفیٰ اونا دے مقدرہ وچ نہیں سن۔ اور میں قربان جاواں حلیمہ میرے مصطفیٰ نو اٹھان دیئے تے حلیمہ دیاں سواریاں بھی صحت مند بن جاندیاں نے، میرے مصطفیٰ نو حلیمہ اٹھان دیئے تے جیڑی سواری ٹر نہیں سی سکدی ہن سنبھالی نہیں جاندی۔ اے میرے مصطفیٰ دی شان ہے، میرے مصطفیٰ دی عظمت ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو گود لین تو بعد، اٹھان تو بعد، میرے مصطفیٰ نو حاصل کرن تو بعد، میرے مصطفیٰ نو اے جناب لین تو بعد، مفسرین نے، تاریخ دانہ نے لکھیا ہے کہ جیڑی سواری ٹر نہیں سی سکدی ہن رکدی نہیں پئی۔ کی وجہ ہے؟ وجہ ہے کہ میرے مصطفیٰ دی آمد، میرے مصطفیٰ دی عظمت تے شان ہے۔ اور اے لے کے گھر چلیاں گئیاں نے، واقعات حالات تے دسے ہی دسے نے، سعدیہ بیان کر دی، حلیمہ بیان کر دیاں نے کہ رستے دے معاملات جڑے ہوئے ہوتے ہوئے ہی ہوئے، جو اللہ نے شان و شوکت، جو اللہ نے مینوں عزتاں عطا فرمائیاں ہوتے ہے ہی ہے نے، لیکن میرے گھر دا بھی وارے نیارے تے تبدیلیاں ہو گئیاں، میرے گھر دا بھی اللہ نے رخ تبدیل کر دیتا ہے، میرے گھر نو بھی اللہ نے تبدیل کر کے رکھ دیتا ہے۔ اللہ اللہ تے قرآن بھی اس چیز کا اعلان کرتا ہے، فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ۔ گل سمجھن والی تے ایتھوں گل شروع ہون والی ہے۔ فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، میرے محبوب جی، میرے مصطفیٰ جی، وَلَلْآخِرَةُ، سبحان اللہ سبحان اللہ، فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، تہاڈی جڑی پچھلی حالت ہے نا، بعد وچ آن والے دن جڑے نے، جڑے بعد وچ آن والے دن نے نا، بعد وچ آن والی جڑی حالت ہے اے پہلے نالوں بہتر ہوئے گی۔ یعنی انج سمجھو مرالی والا دے باسیو، جیڑا دن بھی چڑھے گا، جیڑا بھی دن چڑھے گا، وہ پہلے دن نالوں دوسرا دن بہتر ہی بہتر ہوئے گا۔ یہ نہیں سمجھ آئی تے پھر آسان لفظاں دے اندر اے بات سمجھو، میرے محبوب جی اج کلمہ توحید نو بیان کیتا ہے، کتے ماراں کھا دیاں نے، کتے پتھر کھا دے نے، کتے جناب اے لوگاں دے تانے سنے نے، کتے لوگاں دیاں ماراں تے گلاں سنیاں نے، کہ کہن والیاں نے آکھیا ہے نا اے دیوان
دیوانہ ہے نعوذ باللہ کہن والیاں نے تے اتھوں تک کہہ دیتا ہے نعوذ باللہ اے تے مجنوں ہے نعوذ باللہ اے جادوگر ہے ہوئے ہائے ہائے میرے اللہ اے آسمان نے بھی ویکھیا ہوئے گا زمین نے بھی اے طوفان بدتمیزی ویکھی ہوئے گی جو کفار مکہ نے میرے مصطفیٰ نال کیتیاں نے تے اللہ فرما رہے نے میرے مصطفیٰ آج اے تینوں ماراں دے رہے نے ماراں کھا رہے ہیں تو ماراں مار دینے پہ پتھر مار دینے پہ لیکن آج دے دن نالوں کل دا دے نالوں بہتر ہوئے گا جے نہیں سمجھ آئی تو پھر انج سمجھ لو اللہ دی ذات نے آکھی ہے میرے محبوب جڑے آج تک تیرے دشمن نے جان دے تے کل تک اے تیری عزت دے رکھوالے بن جان گے اور واقعی ہی تھن آج ویکھو نا ہر مسلمان دے دل دے اندر میرے مصطفیٰ دی محبت ہے کیوں جی ہے کہ نہیں تواڈے بھی دل وچ ہے کہ نہیں ہولی ہولی بول دیو تواڈے نالوں تے آواز میرے محترم اشرف صاحب دی زیادہ ہے ہے بابا ہے لیکن جوان منڈا ہے انج نہ سمجھے آج نے ویکھن وچ بابا ہے پر ہے کاکا ہے اللہ اکبر اللہ اس واسطے میرے مصطفیٰ دی تعریف تے عظمت بیان ہو رہی ہے تے ذرا جاگ کے تے ہوشیار ہو کے شوق نال بیداری نال تے چکنے ہو کے تے شوق نال بولیا کرو میرے مصطفیٰ علیہ السلام جی تواڈی جڑی پہلی زندگی ہے اے تواڈی بعد والی جڑی زندگی جڑے بعد والے دن آن والے نے نا میں انہاں نوں پہلی نالوں بہتر بنا دیواں گا اج یہی وجہ ہے کہ پھر ہر مسلمان میرے مصطفیٰ دی محبت دے اندر مگن ہے میرے مصطفیٰ دے نال محبت کردا نظر آ رہا ہے اللہ اکبر دعا کرو اللہ سانو مصطفیٰ دی محبت عطا فرما دے اور محبت او جڑی مصطفیٰ چاہندا ہے جڑی مصطفیٰ جڑا رب چاہندا ہے جڑی رب نے حد بندی لگائی ہے جس محبت دا رب نے مطالبہ کیتا ہے اللہ سانو او محبت دے کیٹاگری دے اندر آن دی توفیق نصیب فرمائے اللہ اکبر قرآن نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ میرے محبوب جی اپنے رب دا پیغام میں نہ لوگاں نو سنا دیو کنہاں نو جڑے آندے نے نا اللہ ساڈے نال محبتاں کر لوے بھئی چاہندے ہو کہ نہیں تسی جدوں میں پوچھاں ادو گج وج کے جواب دیا ٹلے نہ پیا کرو چاہندے ہو نا سارے الحمدللہ کہ ساڈوں رب اپنا محبوب بنا لے چاہندے ہو نا او بولو تے صحیح چاہندے ہو تے جے نہیں چاہندے تے پھر میں دعا کر دینا یا اللہ انہوں ہے پھر اتھے ہی لے جا اوہ ہر بندہ چاہتا ہے کہ رب سانو اپنا محبوب بنا لے تے رب نے پھر جواب دیتا ہے میرے مصطفیٰ جی انہاں نوں پیغام دے دیو میں تانوں اپنا محبوب بنا لواں گا دوست بنا لواں گا اپنا پیارا بنا لواں گا اپنی رضا دے نال تانوں میں سرچار کر دیواں گا تانوں لقا بھی دیاں گا حصول جنت بھی دیاں گا اللہ ہن اے بھی سوال ہے کہ جنت جانا چاہتے ہو کہ نہیں فرمایا حصول جنت بھی دیاں گا رضا بھی دیاں گا لقا بھی دیاں گا میرے محبوب جی انہوں کہہ دیو بس ایک کوئی گل لمبی چوڑی کوئی بات نہیں لمبی چوڑی کوئی شرائط نہیں ایک کوئی گل ہے ایک کوئی شرط ہے ایک کوئی بات ہے فرمایا او کیڑی ہے فرمایا او تسا کرنا ہے تے بس میں توانوں اپنا دوست بھی بناواں گا اپنا محبوب بھی بناواں گا لوڑا تھوڑا بھی پوریاں کراں گا میں توانوں روزیاں تے رزق تے میں اگے ہی دے رہا تے اے دے اندر برکتاں بھی کر دیواں گا اللہ اکبر فرمایا اللہ جی دسو او کیڑی شرط ہے فرمایا بس فتبعونی میرے مصطفیٰ دی تابعداری کرنی ہے
میرے مصطفیٰ دے آکھے لگنا ہے، میرے مصطفیٰ دا کہنا مننا ہے، میرے مصطفیٰ دی اتباع کرنی ہے۔ ٹھیک ہے اللہ اسی تیرے مصطفیٰ دی تابعداری کران گے، نماز پڑھاں گے تے اونج جویں میرے مصطفیٰ نے آکھے آئے، حج کران گے تے اونج جویں میرے مصطفیٰ نے بیان کیتا ہے، صدقات و خیرات کران گے تے اونج جویں میرے مصطفیٰ نے کیتا ہے، عبادتاں کران گے او جانی ہووے مالی ہووے فعلی ہووے قولی ہووے تے اونجی کران گے جویں مصطفیٰ نے آکھے آئے۔ جے میرے مصطفیٰ نے آکھیا ہے قیام انج کرنا ہے تے اونج کران گے، جے میرے مصطفیٰ نے آکھیا ہے تے قیام کنوں کرنا ہے تے اونوں ہی کران گے۔ سمجھ آ رہی ہے نا انشاءاللہ؟ قیام بھی اونوں ہی کران گے، رکوع بھی اونوں ہی کران گے، سجود بھی اونوں ہی کران گے، بکرے بھی او دے نہ دے۔ کیوں جی؟ بکرے بھی او دے، بکرے بھی او دے نا، یعنی قولی بھی فعلی بھی عملی بھی عبادتاں او دیاں ہی کران گے۔ فتبعونی دا معنی اے وے، فرمایا میں اسی انجی کران گے۔ اللہ فرمایا جے تسی انج کرو گے تے سن لو پھر رب دا وعدہ کی ہے، فرمایا یحببکم اللہ، قرآن سن کے تڑپ جایا کرو، قرآن سن کے جھوم جایا کرو، او قرآن سن کے خدا دی قسمیں جھوم جایا کرو۔ فرمایا یحببکم اللہ، میں پھر تانوں اپنا پیارا تے محبوب بنا لواں گا۔ اے تے تہاڈا جڑا مزدوری ہے جڑی تساں کیتی ہے کی ماننا ہے، اے تے تسی میرے مصطفیٰ دی تابعداری کیتی ہے تے میں او دے بدلے وچ اپنا تانوں پیارا بنا لیا ہے، دوست بنا لیا ہے۔ قسم خدا دی محلے دا بندہ کسے نال پیار کرے تے جناب او ایمان نہیں، وقت دا ایم پی اے تے ایم این اے دے نال کسے دا تعلق ہو جائے تے اوہی بندہ مان نہیں، تے جے تعلق رب دی ذات نال ہو جائے تے فرمایا میں انہوں اپنا پیارا بنا لواں گا۔ اے تے ہوگی گل ایتھے تے اللہ نے فرمایا ہن میں اگے انعام دین لگا وا۔ ایک تے ہوندی ہے مزدوری تے جڑا اضافی ملے انہوں کی آندے نے، تے مینوں بھی کدی دیو گے کہ نہیں؟ ہن ٹھلے میرے انعام واسطے ایک ہی بندہ رکھیا ہے، بھائی ادریس صاحب، ہاں جی، باقی ہے بابے ہونا تے میری خاص نظر ہے انشاءاللہ، یا تے میں بابا بنا گا یا یہ کاکا بنے گا۔ اللہ اکبر اللہ۔ او فرمایا مزدوری او تے مل گئی تے اگلی بات فرمایا جڑا اضافی ملدا ہے او کی ہے؟ بولو اے انعام ہے۔ یا اللہ تو انعام بھی دینا چاہنا ہے؟ فرمایا ہاں میں انعام بھی دینا چاہنا، کس بدلے وچ؟ فرمایا تسا میرے مصطفیٰ دی تابعداری کیتی ہے، محبت کیتی ہے، پیار کیتا ہے، میرے مصطفیٰ دے آکھے لگے ہو تے میں او دے بدلے وچ تانوں اپنا پیارا دوست بنا لیا ہے، ہن میں انعام دین لگا۔ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ، میں تواڈے گناہاں نوں بھی معاف کر دیواں گا۔ خدا دی قسمیں ایک گناہ کر لئیے 10 گناہ کیتے نے، ایک دی معافی مل جائے تے ابھی آکھی دا یا اللہ تیرا شکر ہے، کیونکہ گناہ ایک بھی ہے تے کی پتہ ہے وہ گناہ ہی جہنم دا ذریعہ بن جائے۔ ہائے میرے اللہ سانو گناہاں تو محفوظ فرما، اللہ سانو گناہاں تو بچا کے رکھ۔ تے فرمایا میں وَيَغْفِرْ لَكُمْ، میں گناہ بھی معاف کر دیواں گا۔ چھوٹی گل نہیں، چھوٹا انعام نہیں۔ معلوم ہویا کسے نو انعام دیو تے وڈے وڈے، کیوں جی؟ انعام دیو بابے دے دیتے نے، پر بابے اجے میرے نہیں بنے، جدن میرے بنیں گے انشاءاللہ پھر تو انہوں بھی پتہ چل جائے گا۔ فرمایا انعام دیو وَيَغْفِرْ لَكُمْ،
میں ذنوبکم تواڈے گناہاں نوں معاف کر دیاں گا، کانٹے پھیر دیاں گا۔ او بڑے ہی خوش نصیب جے، او تسی بڑے ہی خوش قسمت جے، او جڑے اپنے محبوب دیاں تابع داریاں کر کے رب دی تعلق تے رب دا پیارے بھی بن دے ہو تے رب کولوں اپنے گناہاں دے کانٹے بھی مروان دے ہو۔ تے جدوں کوئی بندہ انعام کرام نال زیادہ نوازدا ہے نا، اتھے بھی ایک سوال پیدا ہوتا ہے۔ سوال کی پیدا ہوتا ہے؟ او یار تو اتنا کچھ دے رہے ہیں، انہوں پتہ ہی فلانے نے، جب انہوں پتہ لگ گیا ہو نا یار، تے رب آندا ہے میں تینوں ایڈا انعام دیتا ہے، پتہ کیوں دیتا ہے؟ کیونکہ میں ہی تے غفور الرحیم ہاں، میرے تو ود کون معاف کرنے والا ہے۔ اللہ اکبر۔ تے میں جڑی عرض کر رہا، فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، میرے محبوب جی جڑیاں تواڈے پہلے دن نے، پہلی زندگی دے ایام نے، اے جڑے بعد والے نے پہلیاں نالوں بہتر ہون گے۔ تے واقعی رب نے پھر جویں جویں دن بدل دے گے، جویں جویں دن بدل دے گئے، اللہ عزتاں نال مالا مال فرمان دے گئے نے۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ دا بچپن ہے، اللہ اکبر اللہ اکبر۔ میرے مصطفیٰ یتیم پیدا ہوئے نے، سبحان اللہ۔ او وقت تے بڑا ہی عجیب وقت ہویا کرتا ہے، لیکن اس معاملے دے اندر بھی اللہ نے عزتاں تے مقام تے رفعت بیان فرمائیاں نے تے عطا کیتیاں نے۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ نو گودی لے کے ماں حلیمہ آ جاندیاں نے، گھر وچ پرورش پاندے نے، تے 2 سال اپنا دودھ پلایا، حولین کاملین۔ قرآن نے کیا کیا ہے؟ حولین کاملین، 2 سال اپنے پتر اپنے اولاد نو دودھ پلاؤ، او بیٹی ہوئے تے پاویں ہن مسئلے نویں ہی نکل آئے۔ قرآن نے آکھیا حولین، میرا دل کردا ہے بھی میں مسئلہ دسدا جاواں۔ حولین کاملین، منڈا ہوئے یا کڑی ہوئے، پتر ہوئے یا دھی ہوئے، حولین کاملین، آخر دی مدت حد مدت 2 سال ہے۔ تے پہلے چھڑانا چاہے کسے وجہ تو تے چھڑا سکتا ہے، لیکن حولین کاملین 2 سال تو ود نہیں کر سکتا۔ ایویں مسئلہ منڈے نو زیادہ پیانا چاہیے تے کڑی نو، لبی عجیب گل ہے۔ ایک کہے جے مسئلے تے کیویں دا انداز اختیار، انہاں نو ہونے ہی حق تلفی کرن تو دسنا پیا کہ انج حق تلفی تے وڈے ہو کے پھر حق تلفی، تا ہی میں سمجھنا شاید تا ہی ہن بھرا بھیناں دے حق مار دین۔ فرمایا کہ 2 سال تے او 2 سال دی مدت پوری ہو جاندی ہے۔ ہن میرے مصطفیٰ دے او شان تے عظمت تے پھر انج دا پتر، انج دا بیٹا، انج دا بچہ ملیا ہووے جن عظمتاں تے شاناں ہی بڑیاں ہون، تے کدوں نو جدا کرن تے دل کردا ہے؟ کیوں بھی کردا ہے؟ تساں ویکھیا نہیں، 4 دن کڈے نہیں، 4 دن گزارے نہیں، رسول اللہ دے نال رہے نہیں، لیکن تہاڈا بھی دل کردا ہے چھڈن تے؟ شک پی گیا مینوں، جڑا کوئی بولیا نہیں نا، شک پی گیا۔ وہ تہاڈا بھی چھڈن تے رسول اللہ نو دل کردا ہے؟ اللہ اللہ۔ تے انہاں تے 2 سال رکھیا ہے، تے بی بی حلیمہ آندی ہے وے میرے میاں گل اے وے اے تے شاناں والا ہے، اے دے نال تے برکات ہی بڑیاں نے، تے شاناں تے عظمتاں والا ہے، تے گل اے وے رکھ نہیں سکدے کیونکہ ساڈی ملکیت نہیں، ساڈی ملکیت کوئی نہیں، رکھ بھی اسی نہیں سکدے۔ تے انج کرنے ایک طریقہ ہے وے، اے بچیاں نوں باز کراؤ، بیٹھو ادھر آگے، اندر آؤ، اٹھو، ایک ساتھی اٹھ کے انہوں نے اندر لے کے آؤ، بلکہ بعض جڑے ساتھی بیٹھے نے وہ بھی اندر آؤ، جبکہ جگہ اندر موجود جی ہوندی ہے، پھر بعض بیٹھن دا کی تک بندا ہے۔ اندر آؤ ساتھی، اٹھو اٹھو ساتھی، اندر آؤ، ماشاءاللہ۔
جدو اندر جگہ ختم ہو جائے تو پھر مجبوراً بعد بیٹھنا چاہیے، وگرنہ پہلیاں صفحہ خالی رکھ کے بعد بیٹھنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا، اور آپ دے فرمان دے خلاف بات ہے۔ اندر آگے بیٹھو جڑے ساتھی بعد میں، بالکل کوئی بچہ شرارت نہ کرے۔ فرماندیاں نے ایک طریقہ ہے وے، وہ طریقہ اختیار کر لئیے۔ وہ کیڑا طریقہ ہے؟ چلیے جا کے ترلا مار لئیے، بی بی آمنہ دے نال ترلا مار لئیے کہ آمنہ 2 سال ساڑھے کول رہا ہے، میرا دودھ پیتا ہے تے ساڑھے نال رچ مچ گیا ہے، ہونے نو جدا کرن تے دل نہیں کردا، جے کو 2-4 سال ہول دے دیویں تے اے دوویں ہی ساتھی دوویں جی چلے جاندے نے۔ پھر قبیلہ سعد وچوں سفر کردے نے تے مکہ پیدل مکہ معظمہ پہنچ جاندے نے، مکہ پاک دے اندر تے جا کے بی بی آمنہ دے نال ترلا مار دے نے، آندے نے آمنہ 2 سال دودھ پلایا، مدت پوری ہو گئی ہے، معاہدہ پورا ہو گیا ہے، پر گل وے رچ مچ گیا، دل نہیں کردا اینو جدا کرن تے، جے تواڈیاں اجازتاں ہون امانتاں تے تواڈیاں ہی نے، تے جے اجازت ہووے تے 2-4 سال ہو رکھ لئیے۔ تے بی بی آمنہ اللہ اکبر آندیاں نے چلو ٹھیک ہے، اجازتاں دے دیتیاں، کوئی گل نہیں، شاید تے میری ہوئی ہے نا، جدوں آئے گا تے میں ہور زیادہ محبت تے پیار مان لواں گی۔ اللہ اکبر، اجازتاں مل جاندیاں نے، خوشی خوشی واپس آ جاندے نے، تے ہن 2-4 سال، سوا کو 4-5 سال دی عمر ہو جاندی ہے۔ اللہ اکبر، لیکن میرے محبوب انج لگدے نے جویں 8 سال دے نے، تے سوا کو 5-4 سوا 5 سال دی عمر ہو جاندی ہے۔ تے ہن میرے محبوب سیدہ حلیمہ نو آندے نے اماں جی میں بھی اپنے ویراں نال بکریاں چران جانا چاہنا وا، میں بھی اپنے ویراں نال بھائیاں نال بکریاں چران واسطے جانا چاہنا وا۔ تے بی بی حلیمہ آندیاں نے میرے اس لال نے جنی دیر میرے گھر رہا ہے کدی ضد کیتی، انہیں کدی ضد نہیں کیتی۔ آج بچے لمے لیٹڑیاں لین لگ پیندے نے، ماں پیو دا ہی نہیں پتا، لیٹڑیاں شور شرابہ، اللہ اکبر، ضد دی انتہا کر دیندے نے۔ تے سیدہ حلیمہ فرماندیاں نے میرے اس لال نے پوری زندگی جنی دیر میرے کول رہا ہے ضد نہیں کیتی، پہلی دفعہ میرے نال مطالبہ کیتا ہے، سوال کیتا ہے، تے پہلی دفعہ سوال کیتا ہوئے تے ماما گل منن نو تیار ہو جاندیاں نے، آندیاں نے دل تے نہیں چاہندا لیکن چل تو پہلی دفعہ سوال کیتا ہے، لے عبداللہ اپنے ویر دا خیال رکھیں تے انہوں نال لے جا، جانا تے کیڑا دور سی، کیڑا کوئی ایڈی لمبی چوڑی آبادی سی، گھر دی پچھلی سائیڈ تے بکریاں چرانیاں سن، تے میرے محبوب نے جناب اللہ اکبر، میرے محبوب اپنے ویراں نال ٹر پے نے۔ پر مرالی والا دے باسیو میں ایک گل کرنا چاہنا، ذرا تصور دے نظر وچ آ کے، تصور دی دنیا وچ آ کے سوچو ہاں، میرے محبوب نے نکی جی سوٹی پھڑی ہونی ہے تصور دی دنیا چ، میرے محبوب نے چھوٹی جی سوٹی پھڑی ہونی ہے، چھوٹے چھوٹے ہاتھ تے چھوٹے چھوٹے پیر تے قدماں نال ٹردے ہونے نے۔ اللہ اکبر، ہن 4.25 سال دے بچے نے کی بکریاں چرانیاں نے، لیکن اپنے اماں دے نال گل کردے نے، اجازتاں مل جاندیاں نے، گھر دی بیک سائیڈ تے چلے جاندے نے بکریاں لے کے۔ ہن بکریاں ٹردیاں ہون گیاں، میرے مصطفیٰ پیچھے ہون گے، ہاتھ وچ نکی جی سوٹی ہوئے گی، بکریاں دے کھراں نال کٹا اڑدا ہوئے گا، میرے مصطفیٰ دے متھے تو پسینے دے موتی بن بن کے گر دے ہون گے، کیونکہ گرمی دی اخیر ہے، اللہ اکبر، گرمی دی انتہا ہے، میرے مصطفیٰ نو پسینہ تے پسینہ موتی بن بن کے گر دے ہون گے۔ اللہ اکبر، میرے مصطفیٰ چلے جاندے نے،
نال محلے دے ہور بھی بچے نے بکریاں لے کے آئے نے ویر بھی نال نے تے بکریاں چلاندیاں کھیڈن لگ پے بچے کھیلدیاں اللہ اکبر دو آسمان تو آدمی آندے نے فرشتے آندے نے انسانی شکل دے اندر تے میرے مصطفیٰ نو اٹھا کے ایک جگہ تے لٹا کے تے میرے مصطفیٰ دا سینہ چیر دیندے نے وچوں دل کٹ دے نے انہوں کسے چیز نال زم نال توندے نے تے پھر جناب او سینے دے اندر دل رکھ دیندے نے اللہ اکبر بچیاں نے ویکھیا گھبرا جاندے نے عبداللہ نسدا آیا نی اماں میرے ویر نو دو چٹیاں کپڑیاں والے آئے نے آسمان تو اترے نے تے انہاں نے میرے ویر نو قتل کر دیتا ہے ماں حلیمہ جدوں یہ گل سن دی ہے پتہ ہے جدوں اچانک خبراں مل جان تے کی پھر ماں دا دل تے ماں دا ہی ہویا کردا ہے فوراً اٹھ کے دوڑ دیے تے گھر دی بیک سائڈ تے ویکھیا ہے میرے مصطفیٰ ایک جگہ تے کھڑے نے تے بدلی نے سایہ کیتا ہویا ہے تے کول جا کے ویندیاں نے تے ویکھیا میرے مصطفیٰ میری حلیمہ دے لال دا رنگ اڈیا پیا ہے تے انج کر کے اٹھایا تے سینے نال لا لیا چومیا اللہ اکبر پیار کیتا آکھیا میرے لال نو کی ہویا کی مسئلہ بنیا ہے کہن لگی اماں جان گلے وے دو آدمی آئے نے سفید انہاں دے لباس سن انہاں منو لٹا کے میرا سینہ چیریا ہے تے میرا دل کڑ کے زم نال توتا ہے پھر انہوں پا کے اتوں انج ہاتھ پھیریا ہے تے زخم بھی مٹ جاندے نے زخم بھی مٹ جاندے نے اے پہلا شک صدر ہویا ہے میرے مصطفیٰ دا پہلا شک صدر ہویا ہے دوسرا معراج تے شک صدر ہویا ہے اللہ اکبر دل کٹ کے توتا جاندا ہے زم دے نال تے پھر دل جناب او دے اندر کتاب و حکمت دا علم پڑھ کے پھر دل نو اپنی جگہ تے رکھ کے سی دیتا جاندا ہے اللہ اکبر اللہ تے ہن ماں نا تے آندی ہے لگدا ہے وے میرے خام دا اے دے تے شیطان دا اثر ہو گیا ہے ہون پریشان نے فٹافٹ کرو امانتاں والے نو دے آؤ کتے اے نہ ہووے اے امانتاں نے تے کتے ایسا نہ ہووے جواب دینا پہ جائے فوراً پھر سفر کر دینے آمنہ دے کول پہنچ جاندے نے آندے نے نہیں آمنہ اپنی امانت لے اپنی امانت سنبھال لے جدوں اچانک بندہ انج دا مسئلہ بیان کرے اچانک انج دی گل کرے تے اگلا سمجھ ہی جاندا ہے حضرت آمنہ فرماندیاں نے نی حلیمہ ٹھیک ہے امانت میری ہے میں لے لینی ہاں پر مینوں دس ہویا کی ہے اچانک یہ فیصلہ تے میرے مصطفیٰ بجے نے باپ دیاں بھی جدائیاں اج ماں بھی جدائیاں دے رہی ہے او ماں پیو والیو جدوں ماں پہ دنیا تو چلے جان تے چھوٹیاں بچیاں دا حال کی ہو جاندا ہے میرے مصطفیٰ نے یتیمی پائی ہے ہن میرے مصطفیٰ آخری 6 سال دن تے ماں بھی جدائیاں دین لگ پئی ہے دن بدن صحت بگڑ دی پئی ہے ایمن نو بلایا ہے مصطفیٰ نو اپنی گود وچ بٹھایا ہے تے بٹھا کے ایمن دے ہاتھ وچ میرے مصطفیٰ دا ہاتھ دیندیاں نے تے آندیاں نے نہیں ایمن جا کے دے دادے نو دے دویں او دے ہاتھ وچ محمد دا ہاتھ پھڑا دیں تے نالے آکھیں آمنہ کہندی سی اے میرا لال دورا یتیم ہے میرا لال تھوڑا یتیم ہے باپ دا سایہ بھی اٹھ گیا ہے ماں بھی دنیا تو چلی گئی ہے اس واسطے اینوں دوریاں محبتاں دیا جے پیو والا پیار بھی دیا جے ماں والا لاڈ بھی دیا جے اے اولاداں والیو ماں پیا والیو ماں دے دل وچ پتہ نہیں کیڑیاں اے محبتاں تے پیار تے سوچاں ہون گیاں میرا لال وڈا ہوئے گا میں دیاں شادیاں
کراں گی، میں اندے پیار تے لاڈ ویکھاں گی، میں انہوں کھڑونے لے آ کے دیواں گی، اللہ اکبر، میں اندے جناب سارے لاڈ پورے کراں گی۔ پیو نہیں دنیا تے ہے، لیکن اللہ اکبر، اللہ نے اے موقع ہی نہیں دیتا تے ماں دنیا تو چلی جاندی ہے۔ حضور علیہ السلام یتیمی دے اندر 6 سال دی عمر ہے تے تائیں تے رب دا قرآن آندا ہے علم یجد کا یتیمن فآوا۔ میرے مصطفیٰ نالے ویکھو نا یتیمی دا دن، فرمایا تسی یتیم سی تے میں توانوں جگہ عطا کیتی ہے۔ اللہ اکبر، کیونکہ رب نے آکھیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، بعد والے جڑے دن نے پہلیاں نالوں بہتر ہون گے۔ اے دی دلیل تے بندہ منگدا ہی ہے نا کیویں؟ فرمایا جدوں تو یتیم سے میں تینوں جگہ دیتی تے بعد والے دن کیوں نہیں اچھے ہو سکدے؟ اللہ اکبر۔ ہن انہاں دی بھین چھوٹی، اے جنوں شیما بھی کیا جاندا ہے، شیما بھی کیا جاندا ہے، اللہ اکبر، اے اپنے ویر نوں کھڑاندی ہے، اپنے ویر دے لاڈ لڈاندی ہے، اللہ اکبر اللہ اکبر۔ تفسیر نگاہ نے لکھیا ہے کہ اے شیما اپنے ویر نوں اٹھا کے تے لوریاں دیندی ہے تے آندی ہے یا رب اب کیلانا محمد۔ میں ترجمہ دسنا کیونکہ وقت محدود ہے، اللہ اکبر۔ ایک ہی آندیاں نے اللہ، اے اللہ میرے ویر دیاں عمراں وچ برکتاں عطا فرما، تے نال ہی آندیاں نے حتیٰ اراہو یافعن و امردا، اللہ میں اینوں صحت مند ویکھنا چاہنی ہاں تے ایدیاں جوانیاں میں ویکھنا چاہنی ہاں۔ اللہ اے جوانیاں مانتا نظر آئے، اللہ اے صحت مند بنتا نظر آئے، اللہ اینوں عزت عطا کریں، اللہ اینوں دنیا دیاں سرداریاں۔ اے ملالی والیو، بھیناں تے پھر بھیناں ہی ہوندیاں نے نا، اپنے ویر جویں دے وی ہون تے بھیناں واسطے ویر بڑے چنگے ہویا کردے نے۔ جے اے پیکیاں گھر ہون تے ویراں دیاں صحت دیاں تے عمراں دی برکت دیاں دعاواں کردیاں نے، جے سوہریاں تے آ جان تے تاویں ویراں واسطے دعاواں ہی کردیاں نظر آندیاں نے۔ اللہ اکبر۔ مینوں ایک بندہ ہے، ایک بی بی ملی، آندی مولوی صاحب میرا ویر بوئے تے بوا ہے تے مولوی جی مینوں میرا ویر بلاندا نہیں، میرے نال کوندا نہیں، مینوں بلاندا نہیں، میرے نال بولدا نہیں، مولوی جی میرے نال منہ سدھے بولدا، گل نہیں کردا، پر میں پھر بھی وہ دیتے راضی ہاں۔ مولوی جی جدوں لنگدا ہے میں اپنا بوا کھول کے تے اپنے ویر دی کنڈ ویکھ کے ہی خوش ہو جانی ہاں۔ بھیناں تے ویراں نال بڑا ہی کردیاں نے، ویر ہی بھیناں دا خیال نہیں کردے۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا اے میرے مصطفیٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، فرمایا پہلی زندگی پہلے دناں نالوں بعد وچ آن والے جڑے دن نے وہ بہتر کر دیواں گا۔ نالے ویکھنا عالم یجد کا یتیمن فآوا، جدو تسی یتیم سی تے میں توانوں جگہ عطا کیتی ہے، تے میں سوچیا جگہ کیڑی ہے؟ اساں سوچیا شاید مربع زمینہ پلاٹ دیتا ہے۔ میں سوچیا، پھر سوچن تو بعد میں اس حد تک پہنچیا کہ رب نے جڑی جگہ دا آکھیا ہے، فرمایا میرے محبوب جی قیامت تک آن والے مسلمانہ دے دلاں وچ سینیاں وچ تیری جگہ ہوئے گی۔ کیوں جی آج مسلمانہ دے دلاں وچ مصطفیٰ دی جگہ ہے نا، جنہاں نے اپنے مصطفیٰ نو
پھل تے کلیاں مکھن تے ملائی بنا کے سجا کے رکھے ہے۔ دعا کرو اللہ سانو مصطفیٰ دی عزت و عظمت سمجھن دی توفیق نصیب فرمائے، آپ دے نال محبت تے پیار کرن دی اور اس طرح دا کرن دی پیار جڑی ساڑھے کولوں قرآن تے حدیث مطالبہ کر دیئے، اللہ سانو انج دی محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ دے کولوں دعا ہے، اللہ دے کولوں دعا ہے جو کیا سنے ہیں، اللہ سانو سارے انو میرے سفید عہدت عمل دی توفیق نصیب فرمائے، اور مصطفیٰ علیہ السلام دے پیروکار بنن دی، آپ دی سنت دے نال محبت و پیار کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ علیہ وسلم۔